کرائی جانی اس طرح کیتی جانی بھائی ہم دے باری تالا سپٹ بیا بھائی سڑ بزرگ ہے قابل احترام ہے نے ریکویسٹ کر سا کہ ہم دے باری تالا دے بعد جس طرح سب جاز شیر پڑھ سا بے شک شیر پڑھنے رہے بسم اللہ جی شیر ہم دے باری تالا وچ راجا اظہر ولایت صاحب سرکار نا شیر دوستاں دے پیش نظر کر سا کہ آواز کیتی بھائی سجنو قدرت اس مال کل ملک دی جو قدرت اس مال کل ملک دی جو زیرو زبر کر دی زبرو زیر لا دی شیر ببل گنجا مار بولے کیا کمال کر کے شان گزرا سچے آلے محمد شہاب سیفی
اتھے سوال ہی نہیں لگا رنگ دے رنگوے چڑھا دینا تیری میری دا اتھے سوال ہی نہیں لگا رنگ دے رنگ چڑھا دینا توبہ توبہ او توبہ توبہ میری استغفار توبہ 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 میری استغفار توبہ پکڑ چڑیاں تھی باز مروا دینا وہی کوئی نکتے تھی ضرور درکارا چندر میا ناتنے سیما جی دوستوں کے پیچھے نظر کرساں سر محفل میرے بھائی جناب چودھری یاسر صاحب اور میرے بھائی جناب راجا سبحان صاحب اور انداز جتنے بھی دوست آئے سارے کی میں اپنے گھر میں ویلکم آپ ناتی اشر دوستوں کے پیچھے نظر کرنے کی بات کی عرفات لفظوں دی کھیڑ ہوندی نہ زبان ہوندی نہ بیان ہوندا قربان جاواں سرکار نشان تو سرکار کا ایک بات کہی تا کیا او رولے پینے نہ جنتا تے دوست کھا دے او رولے پینے نہ جنتا تے دوست کھا دے ہو دے کی بدی کنا پتہ شان ہوتا ہو دے کی بدی کنا پتہ شان ہوتا ہو دے کی بدی کنا پتہ شان ہوتا نہ تو رہ نظر کرے وسیلہ
میرے سونے مدینے وچ رہن والے کدی مینو میری بھی تمنا پوری کر کے مدینے وچ رہن والے آو میرے سونے مدینے وچ رہن والے آ میرے سونے مدینے وچ رہن والے آ میرے سونے مدینے وچ رہن والے آ